خدیجہ الکبریٰ نے جڑے میرے میسرہ نو نال بھیجیا اما خدیجہ الکبریٰ ساریاں چوچی منزل دے آکے بے خدیجہ جدو قافلہ جان لگدا ہے پورے قافلے والے دے دو پہ میرے نبی نے بدلہ دے اندے چھاں کی دی ہوئی ہے بدلہ نے میرے نبی دے اندے چھاں کی دی ہوئی ہے میرے نبی پاک ان قافلہ لے کے جا رہی تھوڑا جو نہ آگے کے جہاں کے وکھیا رانا صاحب سارا قافلہ آگے رہ گیا کچھ اونٹ پیچھے رہ جاندے نہیں او قافلے دا سردار او میسرہ بار بار قافلہ روک دائے میرے نبی فرمایا بار بار قافلہ کیوں روکنا ہے تے عرض کر دے کملی والے سونیا او جڑے اونٹنے او بڑے بیمار نے اور رک رک کے شادن جدی وجہ تو قافلہ بھی ٹھہر ٹھہر کے چل دائے میرے نبی فرمایا انہوں نے میرے کول لے کیا آخدہ جی او نہیں آ سکتے میرے نبی پاک آپ پہ لج پالی کی دی ہے ٹر کے قریب گئے نے جا کے انہوں اٹھا دے انج کر کے ہاتھ پھیرے آئے توجہ میرے بل رکھے آدے میرے نبی نے انج ہاتھ پھیرے آئے اگلے لمحے چھ میسرہ بے خدائے اگے قافلہ اگے رہ جاندہ سی اونٹ پیچھے رہ جاندے سے ان قافلہ پیچھے رہ گیا ہے نبی دا ہاتھ لگا ہے اونٹ اگے لنگ گیا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمتا للعالمین امام الاولین والآخرین الذي كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد النساء صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمدا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے، باواز بن پڑھ لیجیے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا
الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. تمام تعریفاں اس خالق کائنات واسطے نے جڑا ارض السماوات ذرے ذرے دا مالک ہے، جڑا آسمانہ دا خالق ہے، زمین دا خالق ہے، جس نے انسان نو پیدا کیتا، جس نے جنات نو پیدا کیتا، جس نے حجر نو پیدا کیتا، جس نے شجر نو پیدا کیتا، ادیاں اتنیاں نعمتاں نے کہ رب دا قرآن آخدا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اگر تسی اللہ دیاں نعمتاں گننا چاہو تو تسی نہیں گن سکدے. اسی تے موقع دی گل اے مقام کہ جڑا ساڈا بھی خدا ہے، مدینے والے مصطفیٰ دا بھی خدا ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام اس ذات اتے جن نے مرنے نو جینا بنا دیتا، درود و ذات اتے جن نے آ کے ماما نو حق لے دیتا، درود و ذات اتے جن نے آ کے بیٹی نو زندہ مرن تو بچا دیتا، درود و ذات اتے جن نے آ کے وڈیرے باپ جنوں چونکا چ کھلو کے لوکی منڈی دے وچ پیو نو ویچ دیندے سن، اس باپ نو عزت لے دیتی. درود و ذات اتے جدے اتے رب بھی درود بھیجدا ہے، درود و ذات اتے جدے اتے فرشتے بھی درود بھیجدے نے، درود و ذات اتے جن نے ہلاکت نو شہادت بنا دیتا، درود و ذات اتے جن نے ابو بکر نو صدیق بنا دیتا، درود و ذات اتے جن نے عمر نو فاروق بنا دیتا، درود و ذات اتے جن نے علی نو اللہ دا شیر حیدر کرار بنا دیتا. احمد مجتبہ شب اسرا کے دلہ احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دے جمعۃ المبارک دا عنوان حضرت سیدہ طاہرہ عابدہ عالمہ معلمہ ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انشاءاللہ العزیز آپ دی بارگاہ دے اندر ارغبان نیاز پیش کریں گے. حضرات گرامی جس طرح کہ آپ سب نو پتہ ہے کہ اسلامی مہینہ رمضان المبارک الحمدللہ جاری و ساری ہے، اور اسی رمضان دی 10 تاریخ 10 رمضان المبارک نو آپ دا یوم وصال ہے. 10 رمضان مبارک نو آپ دا وصال ہویا، اور اسی حوالہ دے نال اسی یوم دی نسبت دے نال اج دے جمعہ المبارک دا عنوان انشاءاللہ آپ دی بارگاہ دے اندر پیش کریں گے. میں آپ سب دے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا. اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ یا نساء النبی لستن کأحد النساء. پنجابی دا سادہ جو ترجمہ کران تھے اللہ فرمائے یا نساء النبی، اے نبی دیو بیویو، لستنہ کا احد من النساء، فرمایا کہ اے نبی دیو بیویو تسیاں دوسریاں عورتاں برگیاں نہیں، تسی دوسریاں عورتاں تو الگ شان والیاں. جیویں کہ کائنات دے اندر عورت بڑی بھی عالمہ ہوئے، بڑی بھی فاضلہ ہوئے، بڑی شان والی ہوئے، بڑی مرتبے والی ہوئے، لیکن اللہ دے قرآن نے آکھیا او دا مقام اپنی جگہ، لیکن نبی دی بیوی دا اپنا مقام ہے. نبی دی بیوی دا ایک اپنا مقام تے ایک اپنا مرتبہ تے اپنی شان ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجیت تو پہلا او عورت چاہے جتھے مرضی رہے جیویں بھی رہے، یا چاہے کسے دے بھی نکاح دے اندر ہوئے، انہوں او شان او مرتبہ نہیں. جو ہی میرے نبی دے نکاح دے اندر آ گئی تے اللہ نے او دی شان تے مرتبہ بدا دیتا. آپ نے سوچ لو کہ دنیا دی عورت دی بڑی شان ہے، میرے سرکار نے بیان کیتا جڑی عالم حافظ قاریہ انہاں دی بڑی شان عورتاں دی، لیکن او دی کی شان بیان کرا جی دی شان رب دا قرآن دے وچ بیان کرتا ہے. او دا کی مقام ہوئے گا جدو قرآن دے وچ اللہ نے فرمایا کہ تواڈی بڑی شان ہے، اور اگلے مقام تے اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وَأَزْوَاجُهُ وَأُمَّهَاتُهُمْ
اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا کہ نبی تہاڈیاں جاناں تو بھی زیادہ قریب ہے، تہاڈیاں جاناں تو بھی تہاڈے زیادہ قریب ہے۔ اور اگلے مقام تے فرمایا وازواجہ، اور نبی دیاں بیویاں امہاتہم تہاڈیاں ماواں نے۔ میں ساری جڑی پیچھے تمہید لے کے آیا وہ ایسے آیت دے اندر اگر آسان کر کے کرانا تے اے دا عام مفہوم باندا جڑا اج دا جمعہ مبارک اسی بیان کرنے پہ اللہ نے فرمایا کہ نبی دیاں بیویاں تہاڈیاں اے نبی دی امت تہاڈیاں ماواں نے۔ تے اج دا جمعہ کہہ لو کہ اسی اپنی روحانی ماں دا ذکر پہ کرنے ہاں تے اسی اج انہاں دا ذکر کر کے تے انہاں دی بارگاہ دے اندر عرضی پیش کرانگے کہ تسی نبی دی بیوی ہو تے لاڈلی بیوی ہو تے قیامت والے دن جدو غلامہ دی گنتی سرکار کرن تے دعا کریا جے وچ سرکار ساڈی بھی گنتی فرما لے، سرکار ساڈے تے بھی اپنا کرم تے اپنا فضل فرما دین۔ اس زوجہ دا انہاں بیویاں دے وچوں ایک بیوی دا ذکر کرنا ہے جدا نا عالمہ، فاضلہ، طاہرہ، عابدہ، معلمہ، جنہ دا نا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، جنہ دا نا خدیجہ بنت خویلد رضی اللہ تعالیٰ عنہا۔ انشاءاللہ العزیز آپ دی سیرت دا رنگ بیان کرانگے، بس تھوڑا جنہ تعارف سماعت فرما لو کہ انہ دا پچھو کیمیں تعلق والد دا نا کی، ماں دا نا کی، بس پچھو جنہ آپ دی دو شادیاں ہوئیاں، تھوڑا انہ تعارف فرما کے پھر انشاءاللہ آپ دی سیرت دا رنگ بیان کرانگے تے میرے نبی دی شادی بھی آج بیان کرانگے۔ حضرت گرامی حضرت امہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دے والد محترم دا نام ہے خویلد بنت اسد، اور یاد رکھیا جائے غالباً 5ویں یا 6ویں پیڑھی تے جا کے انہاں دا خاندان میرے نبی دے خاندان دے نال ملدا ہے، اے جا کے میرے نبی دے خاندان دے نال انہاں دا خاندان ملدا ہے۔ اور امہ خدیجہ الکبریٰ دی والدہ دا نام ہے فاطمہ بنت زائدہ۔ حضرات گرامی جدو امہ خدیجہ الکبریٰ جدو جوان ہوئیاں، جوانی دے وچ آئیاں تے ہر ایک باپ دی خواہش ہوندی کہ میری بیٹی جوان ہو گئی ہے تو انہوں کیوں نہ اچھے طریقے نہ شادی کر کے نکاح کر کے اگلے گھر دے اندر رخصت کیتا جاوے۔ امہ خدیجہ الکبریٰ جدو این چڑھ دی جوانی دے وچ آئیاں تے آپ دے والد محترم نے آپ دی پہلی شادی کی تھی۔ آپ دے خامن دا نام مالک اور مشہور نام ہے ابو حالہ۔ جدو آپ دی شادی ہوئی تے آپ دے بچوں 3 بیٹے پیدا ہوئے۔ ایک روایت دے اندر آنا صاحب ملتا کہ 1 پتر پیدا ہویا، دوسری کتاب دے اندر ملتا ہے کہ 2 پتر پیدا ہوئے، تیسری کتاب دے اندر ملتا ہے کہ 3 بیٹے اللہ نے عطا کیتے۔ پہلے پتر دا نام سی حالہ، دوسرے پتر دا نام سی طاہر، اور تیسرے پتر دا نام سی ہند۔ اور جڑا اے ہند نے اے 3 بڑے ہو کے میرے نبی دے صحابی بھی بنے سن۔ حضرت ہند میرے نبی دے صحابی بھی بنے سن۔ اللہ دی کرنی ایسی ہوئی کہ وقت گزر دریا، وقت گزر دریا تے آپ دا وصال ہو گیا۔ امہ خدیجہ الکبریٰ بیوہ ہو گئی۔ پھر تھوڑی دیر بعد عرصہ گزرن تو بعد آپ دے والد محترم نے آپ کی دوسری شادی کی تھی۔ اس خامد دا نام عتیق بن عاد مخزومی، یہ مخزوم قبیلے دے رہن والے سن۔ آپ دے بچوں ایک بیٹی پیدا ہوئی، اس بیٹی دا نام ہی آپ نے ہندہ رکھیا۔ عرب دے اندر ایک دستور سی کہ او ہند نام بیٹے دا تے بیٹی دا دوواں دا رکھ لیندے سن۔ او کہ انہاں دا ایک رواج ہے، او دے اندر ہند نام پتر دا بھی رکھیا جا سکدا ہے تے بیٹی دا بھی رکھیا جا سکدا ہے۔ رانا صاحب اللہ دی کرنی ایسی ہوئی، کچھ عرصہ گزریا تے او بھی خامد فوت ہو گئے۔ ہن او جدوں 2 خامد فوت ہو گئے، پوچھو اس باپ نو جدی بیٹی بیوہ ہو جائے، اللہ اے غم کسے باپ نو نہ بکھاوے۔ اللہ سارے دے والدین نو اس غم تو محفوظ رکھے۔ اللہ سب دیاں بیٹیاں دی عزت اور انہاں دے گھر دے معاملات نو بہتر فرما دے۔ 2 خامداں میں فوت ہو گئے۔ امہ خدیجہ الکبریٰ ہن پریشان رہندیاں نے کہ 2 خامداں نال شادی ہوئی، 2 میں فوت ہو گئے، ہر ویلے پریشان رہندیاں ہیں۔ اور آپ دے والد محترم او سن رانا صاحب کہ مکے دے اندر جدو ابرا بادشاہ نے کعبہ ٹان واسطے جدو حملہ کیتا سی نا کہ ماذ اللہ کعبہ شہید کر دینا ہے، تے ابرا بادشاہ نے روکن والیاں دے وچ آپ دے والد محترم بھی موجود سن۔ اور عرب دی جڑی سب تو مشہور تے وڈی جنگ ہوئی حرب الفجار، او دے اندر بھی آپ موجود سن۔ تے آپ دی عقل تے آپ دی فراست ویکھو، جس دور دے اندر لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیندے نا، اس دور دے اندر آپ نے اپنی بیٹی نو پال کے جوان کیتا ہے۔ آپ دی عقل تے فراست ویکھو، جس دور دے اندر لوگ بیٹی نو کچھ سمجھ دے ہی نہیں،
اس دور دے اندر بیٹی نو جوان کر کے تے اپنی مال تے دولت دا وارث پترا نو نہیں بنایا، اپنی مال و دولت دا وارث اپنی بیٹی خدیجہ نو بنایا. اور آپ بھی بہت بڑے تاجر، بہت مالدار آدمی سن. حضرات گرامی، اللہ دی کرنی ایسی ہو گئی، خامد بھی فوت تے باپ بھی فوت ہو گیا. ہن اما خدیجہ الکبریٰ نے بس ایکو گل ذہن چ رکھ لی کہ ہن شادی نہیں کرنی. جڑا باپ کاروبار جڑا تجارت دا سامان مینوں دے کے گیا ہے، بس ہن میں ایدی دیکھ بھال کرنی ہے، ایدے اندر تجارت دے اندر میں ہن مصروف رہنا ہے. اور انہاں جدوں محنت کیتی، رانا صاحب جدوں محنت کیتی، رب سونا رنگ تے پھر لاندا ہے نا. محنت انہاں کیتی، اللہ نے پھر انج دے رنگ لائے، انج دے رنگ لائے. پورے مکے دے وچ اس وقت اما خدیجہ الکبریٰ ورگا امیر ہی کوئی نہیں رہا. پھر پورے مکے دے وچ سب تو امیر پھر اما خدیجہ الکبریٰ رہیاں. شادی دا کوئی خیال نہیں. ہن آپ دا ویر سی چاچا زاد بھائی جدا نام سی ورقہ بن نوفل، بہت بڑا عالم دین، توریت انجیل نو بہت اچھی طرح جانتا، بہت بڑا عالم. اما خدیجہ الکبریٰ دا جدوں دل پریشان ہونا نا تے آپ ٹریاں ٹریاں جانا تے جا کے اپنے ویر نو کہنا کہ مینوں اللہ دا کلام سنا جڑی توریت تے انجیل تیرے کول ہے. تے انہیں اللہ دا کلام سنانا تے دل نو راحت ملنی تے سن کے چلے جانا. پھر ایک دن انج دا آیا کہ ایک دن دل نو زیادہ چین نہیں پیا ملتا، بے چینی زیادہ لگ گئی. تے ٹریاں ٹریاں گئیاں نا اودے کول تے جا کے آکھدیاں نے اے ورقہ بن نوفل تو میرا چاچا زاد بھائی ہے. تے ورقہ دا انج دا پیار سی اپنی بہن نال. جدوں بھی اما خدیجہ آندیاں سن تے ورقہ اٹھ کے کھڑا ہو جاندا ہوندا سی تے کہندا سی میری بہن اما خدیجہ آئی ہے، میری بہن خدیجہ آئی ہے، مکے دی ملکہ تے سردار آئی ہے. انہاں دے ادب دے وچ کھڑا ہو جاندا سی. حضرات گرامی ایک دن آئیاں تے آکے آکھدیاں نے ورقہ اج دل بڑا پریشان ہے، دل نو بڑی بے چینی ہے. اج کوئی رب دا کلام سنا دل نو راحت ملے. اج کوئی توریت زبور انجیل دے وچوں انہاں دے وچوں کوئی انج دی گل سنا میرے دل نو سکون ملے تے رب دا کلام سن کے مینوں راحت ملے. تے ورقہ بن نوفل بول کے آکھدا ہے بہن خدیجہ اج تینوں نویں گل نہ سناواں رب دے کلام دے وچوں، اج نویں گل نہ سنا دیواں تینوں رب دے کلام دے وچوں. تو بہن خدیجہ بول کے آکھدی ہے جی ضرور مینوں سناؤ. ایک بار بولو ذرا سبحان اللہ. مٹھو صاحب بہن خدیجہ نے آکھیا دل بڑا بے چین ہے، مینوں کوئی نویں گل سنا. آکھدا اج تینوں نویں گل سنانا تے او گل سنانا جڑی ساریاں کتاباں دے وچ رب نے کیتی ہے تے اپنے نبی دا ذکر کیتا آخری کتاباں دے اندر. تے تسی آکھو تے جو اونے گل سنائی میں بھی تانوں سنا دیواں. اما خدیجہ الکبریٰ بول کے آکھدیاں ویرا اج کوئی نبی گل سنا دے، اج میرا دل بڑا بے چین، دل نو بڑی بے چینی لگی ہوئی ہے، اج کوئی مینوں گل سنا. تے ورقہ بن نوفل بول کے آکھدا بہن خدیجہ او جڑا سامنے دو پہاڑ نہیں انہاں دے درمیان ایک جڑا مکہ شہر ہے، انہاں کتاباں دے اندر لکھیا ہے او دے اندر ایک رب دا آخری نبی تے رسول آوے گا، او رب دا آخری نبی ہوے گا. او دا ذکر رب نے توریت وچ بھی کیتا تے زبور چ کیتا تے انجیل چ بھی کیتا. او نبی آوے گا. میں رب دے قرآن جو دساں اللہ نے کیویں پہلیاں کتاباں چ ذکر کیتا ہے. سنو رب دے قرآن دے وچ اللہ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. ورقہ بن نوفل بول کے آکھدا او جڑا سامنے دو پہاڑاں درمیان مکہ ہے نا، لو بھی تقریر دا سفر شروع ہو گیا، توجہ میرے وال. او جڑا سامنے دو پہاڑاں درمیان مکہ ہے او دے اندر ساڑیاں کتاباں چ لکھیا کہ رب دا نبی آوے گا. تے قرآن وچ بھی اللہ نے فرمایا میں اپنے نبی دا ذکر توریت وچ بھی کیتا تے انجیل وچ بھی کیتا ہے کہ میرا نبی آوے گا. ہن رانا صاحب گل سنی نا او ماہی دے آن دیاں تانگاں لگ گئیاں تے گھر گئے نا تے جا کے اکھ لگی تے لگ گئی. اچھا بولو. اما خدیجہ الکبریٰ نے خواب ویکھیا تے خواب دے اندر کی ویکھدیاں نے کہ آسمان دا سورج ٹوٹ کے نا تے میری گود دے اندر گریا ہے تے میری گود دے اندر جدوں گریا تے میں کی ویکھنی میری گود دے وچوں پھر اودی روشنی نکل کے کدے مشرق ول جاندی ہے تے کدے مغرب ول جاندی ہے. آپ بڑیاں پریشان ہوئیاں کہ ایک ہی معاملہ ایک ہی ماجرا ہے. ٹریاں ٹریاں پھر اپنے ویر ورقہ بن نوفل دے کول
تے اما خدیجہ جدو ٹریا آیا ورقہ بن نوفل نے ویکھیا میری بہن اما خدیجہ آ گئی ہے ورقہ بن نوفل کھڑا ہو گیا اما خدیجہ الکبریٰ قریب آیا آکے آخدیاں نے ورقہ میں خواب ویکھیا ہے کہ میری گود دے اندر آسمان دا سورج گر کے او گریا ہے او دی روشنی مشرق چ بھی گئی ہے او دی روشنی مغرب چ بھی گئی ہے اس خواب دی کی تعبیر ہے ورقہ بن نوفل نے پرانی جی کتاب نکالی رانا صاحب کدے کتاب وال ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کدے کتاب وال ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے تے بول گیا خدا آئے خدیجہ یاد کر میں تینوں کل ایک گل سنائی سی او میں تینوں آکھیا سی ایک رب دا نبی آوے گا اور رب دا ایک نبی آوے گا تیری خواب دی تعبیر بن دی ہے اور رب دا نبی آوے گا او سورج ہوے گا او تیری گود اندر سر رکھے گا تے روشنی او دے ایمان دی مشرق چ بھی جاوے گی تے مغرب وچ بھی جاوے گی خدا تن مبارک ہوئے جڑی میں گل سنو ایسے نا نبی آنے والا ہے اور نبی آئے گا تو گود توڑے سیر گودی دے اندر رکھے گا سیرہ اپنا تے او دے ایمان دی روشنیاں پھر مشرق وچ بھی جان گیا تے مغرب وچ بھی روشنیاں پھیل جاون گیا اللہ نے اپنے یار نو فرمایا میں سورج بنا کے بھیجیا ہے میرا یار سورج آیا ہے یہ تسی ناراض نہ ہو تے سورج دے اوتے بھی پڑھ دے میں قرآن کیونکہ تسی سبحان اللہ بڑی ٹھنڈی پہ بول دے ہو بارش واقعی پہ گئی ہے تے موسم ماشاءاللہ ٹھنڈا ہو گیا ہے لیکن ٹھنڈی سبحان اللہ نہ بولو ایک کوشش کرو ہاتھ چوکے بولو سبحان اللہ پہلے سنو رب دا قرآن تے پھر سنو اس میرے نبی دے سورج ہون تے پہلے سنو رب دا قرآن تے پھر سنو میاں محمد بخش دا کلام اللہ کریم نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے فرمایا ایھا النبی میں لوگ اپنا جو نبی بھیجیا نا انا ارسلناک شاہدا میں شاہد گواہ بھی بھیجیا تے نال فرمایا میں اپنے نبی نو شاہدوں و مبشروں و نذیرہ شاہد بھی مبشر خوشخبری دینے والا بھی تے نذیر ڈرانے والا بھی بنایا تے فرمایا وداعیا الی اللہ تے میں اللہ کی طرف بلانے والا بھی بنایا تے اگلے مقام تے پتہ کی فرمایا سراج منیرا میں اپنے محبوب نو سراج منیر بنا کے بھیجیا ہے سراج کہنا نا سورج نو فرمایا میں اپنے محبوب نو سراج منیر بنا کے بھیجیا ہے تے ہن چلیے میاں صاحب دے مزار دے اوتے کیویں سورج بن کے آیا ہے میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی دے آپ فرماندے نے سورج وانگ اے سورج وانگ اے نورانی ماتا تے نظر نہ کی دی جاوے پانی آوے جے پتھر دل والا تک تو ساں ویکھیا سارے لوکاں نے جدوں سورج نکلیا ہوئے تے اپنی پوری آپ و تاب تے ہوئے فل جدوں سورج چمکدا ہوئے تے بندہ اکھ بھر کے سورج والا ویکھے تے ویکھیا بھی نہیں جاندا تے اکھاں چوں پانی بھی نکل آوندا ہے تے میاں صاحب نے جڑا ترجمہ کیتا نا انج نہیں کر دیتا ایک قرآن تے حدیث آ صحابہ فرماتے نے رانا صاحب کان الشمس تجری فی وجہہ صحابہ فرماتے نے ویکھن والے انج لگدا جی میرے نبی دے متھا مبارک دے وچ سورج پیا چمکدا ہے انی نور دی لاٹ پہ نکلدی جدوں میاں صاحب نے قرآن ویکھیا تے سرکار دی حدیث ویکھی پھر انہوں نے آکھیا سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے
کوئی ایسا نسی جڑا میرے نبی دا چہرہ اکھ بھر کے ویکھ سکدا ہوئے. میرا نبی ہے ہی بڑا سونا سی, میرا نبی ہے ہی بڑا سونا سی. بڑا ہی سونا اللہ نے اپنے محبوب نو بنا کے بھیجیا, بڑا ہی سونا اپنے یار نو بنا کے بھیجیا. حضرات گرامی توجہ فرمایا جے. ہن جدوں او گل کیتی, ہن او مکے دے اندر اما خدیجہ الکبریٰ کہتی ہے میرے دل دے اندر ہن او گل بیٹھ گئی کہ او نبی آنے والا ہے, او ماہی آنے والا جدا خواب دے اندر ذکر کیتا گیا ہے. تے ہن عرب دے اندر ایک بہت بڑا میلہ لگدا سی, بہت بڑا میلہ لگدا سی. اس میلے دے اندر کی ہوندا سی کہ جڑے نوجوان مرد حضرات جتنے بھی مرد سن انہاں سارے نوں کعبے چوں باہر کر دتا جاندا سی تے عورتاں ساریاں کعبے چ رہندیاں سی. مرد سارے باہر نکل گئے, عورتاں اندر رہ گئیں. ایک یہودی ٹریا آیا تے آ کے انہوں نے کعبے دا طواف کیتا تے کعبے دا طواف کر کے میں جان لگا تے عورتاں ساریاں اکٹھیاں ہو کے بیٹھیاں, وچ اما خدیجہ بھی بیٹھیاں ہوئیاں. تے یہودی بول کے آکھدا ہے اے قریش تے اے مکے دی عورتوں تواڈے وچ ایک رب دا نبی آنے والا ہے تے او جنوں نکاح دا پیغام بھیجے نہ کریا تے چپ کر کے قبول کر لیا جے. انہیں انی گل کہی نہ تے اوتھے آپ فرماندے ہیں کہ چھوٹیاں چھوٹیاں نوجوان بھی لڑکیاں بیٹھیاں سن تے انہاں نوں شرم آ گئی تے انہاں نے کنکریاں پکڑ کے میں یہودی نوں ماریاں تے یہودی دوڑ گیا. ادھروں یہودی دوڑیا تے مینوں گل پھر یاد آ گئی, ادھروں یہودی دوڑیا تے مینوں پھر گل یاد آ گئی. میرا پھر خیال ٹر گیا کہ او ماہی آنے والا ہے تے اے بار بار مینوں ساریاں بشارتاں کٹھیاں پیاں ہوندیاں نے, او ماہی آنے والا ہے. ہن آپ اوتھے پریشان ہو کے بیٹھیاں تے جدو آپ پریشان ہو کے اتھے بیٹھیاں نا تے اچانک آپ دی بابی آ گئیاں. آپ دی بابی کون سن؟ حضرت صفیہ میرے نبی دی سکی پھپھو. اما خدیجہ دا بھائی سی تے سرکار دی پھپھو سن. انہاں دی آپس دے اندر شادی سی. حضرت صفیہ او نے کہ جدو تساں ویکھیا گل سنی کہ جدو سرکار دی ولادت ہوئی سی تے اے ٹریاں آئیاں تے آپ فرماندے میں کمرے چ ویکھ رہی ہاں روشنی بڑا ہے, نور بڑا ہے, کمرے روشنائی بڑی ہے تے میں کھڑکی والے ویکھنی ہے, کھڑکی بھی بند ہے تے باہر بھی اندھیرا ہے تے میں دیوے والے ویکھنی ہے, دیوا بھی بند ہے. جدوں میں نبی والے ویکھیا تے مینوں پتہ چل گیا اے محمد دا نور پیا چمکدا ہے, اے میرے نبی دا نور پیا چمکدا ہے, میرے نبی دا نور پیا چمکدا ہے. حضرات گرامی ہن حضرت صفیہ آ گئیاں کول تے جو کوئی جس دا عاشق ہوے گل اسے دی کردا. حضرت صفیہ نوں سرکار نال پیار ہی بڑا سی. اللہ نے نبوت نہیں کیتا, اللہ نے نہیں کیتا نبوت دا, لیکن پیار بڑا سی, بہت پیار کرتیاں سن. رانا صاحب جدوں بھی سرکار پھپھو جان نے حضرت اما خدیجہ دے کول بہنا تے سرکار دیاں گلاں چھیڑ لینیاں, جدوں بھی قریب بہنا تے سرکار دیاں گلاں چھیڑ لینیاں, سرکار دا ذکر کرنا. تے اما خدیجہ الکبریٰ بڑیاں حیران ہوندیاں تے فرماندیاں نے او ہے کڈا کو سونا ہے, او کدا ذکر چھیڑ کے بیٹھ جاندی ہے, وہ ہے کہو جا ذکر ہے. ایک حدیث پاک دا مینوں مقولہ یاد آ گیا جدا ترجمہ تے مفہوم اے بندا ہے من احب شیئا اکثر ذکرہ, او جنوں چیز نال زیادہ پیار ہوے اکثر گلاں ہی پھر اودیاں انسان کردا ہے, اکثر گلاں ہی اودیاں کردا ہے. اما خدیجہ الکبریٰ ہن کول بیٹھ گئیاں تے پوچھیا دس کڈا کو سونا ہے, کڈا کو سونا ہے تے آپ بول کے آکھدیاں سونا بھی بڑا ہے تے او امین بھی بڑا ہے. رانا صاحب ایک ایتھے نقطے دی گل بیان کرن لگا میں جوڑی کیسی رلن لگی ہے. اما خدیجہ الکبریٰ اسلام تو پہلے آپ نوں لوگ طاہرہ کہہ کے پکارتے ہوندے سن کہ بڑی پاک تے بڑی معزز عورت ہے. رانا صاحب کیسی گل ہے کہ آپ نوں طاہرہ تے معزز دا لقب ملیا ہے تے میرے نبی نوں صادق تے امین دا لقب ملیا ہے. تساں ویکھیا جدوں ہجرت دی راتی لوگ میرے نبی نوں جدوں شہید کرن واسطے آئے کافر تے حالانکہ شہید بھی کرن آئے نے لیکن امانتاں بھی پھر بھی سونے دے کول رکھیاں ہوئیاں نے. اور کڈا کو امین ہے جے تسی آکھو تے پڑھا قرآن میرے نبی دے امین ہوندے, اونچا بولو. اللہ کریم نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ دا قرآن آخدہ مینوں آ شہر امین دی قسم ہے, او دی کیوں قسم اٹھائی ہے؟ اللہ نے فرمایا وہذا البلد الامین
فرمایا مینو اس امین شہر دی قسم ہے یا اللہ کیوں قسم اٹھائی ہے فرمایا ایتھے میرا یار محمد امین صادق تے امین وسدا ہے او دے رہن دی وجہ تو قسم اٹھائی ہے او بڑا صادق تے امین ہے او بڑا صادق تے سچا تے امین ہے حضور دی پھپھو جان حضرت صفیہ بولے گئے آخدیاں خدیجہ او سونا بھی بڑا ہے او صادق بھی ہے او امین بھی بڑا ہے او دے برگا سونا ہی کوئی نہیں اما خدیجہ بول گئے آخدیاں پھر بھی دس کنڈا کو سونا تو آڈا پتیجہ ہے تے آخدیاں میں کیویں بیان کران تے گل اے کر دیاں گیا او دا ترجمہ کر لئے تے کہن دیاں گیا مکھ چند بدر شانی متھ چمک دلاٹ نورانی ہے مکھ چند بدر شانی ہے متھ چمک دلاٹ نورانی ہے اے لاڑ دے ہوتے میں تنو قرآن بھی سنوا دیتا ہے تے حدیث بھی سنوا دیتی ہے تو میاں صاحب دا کلام بھی سنا دیتا ہے تے ہونو کوئی زبان خاموش نہ رہے اے بھی رب دے ولی دا لکھیا ہویا کلام ہے تے اس وجہ تو ہونو چکرہ نے جنہوں لگ دا نا میرا ماہی واقعی ثابت سونا ہے کیونکہ صحابہ نے دسیا نا کہ ان الشمس تجری فی وجہی صحابہ بول کے آخر دینا ویکھن والیاں نو انج لگ دا کہ جی میں سورج میرے نبی دے متھے بچ پیا چمک دا ہے تے اس واسطے پھر اساں بھی مل کے سارے کہنا ہے تے پڑھو گے میرے نال اسی بڑا ڈھلا پہ بول دے ہو تے میں نوں ڈر لگ جائے جی میں میرے اپنے ہو کے ساتھ پہ چھڑ دے گج کے بولو پڑھو گے میرے نال اسے واسطے اسی مل کے کہنے ہیں اسی ایک ہی گل کہنے ہیں مکھ چند بدر شانی متھ چمک دلاٹ مکھ چند بدر شانی متھ چمک دلاٹ ہاتھ چوک کے میرے نال کوئی زبان خاموش نہ رہے یا اللہ جڑا جمعت المبارک دے اجتماع دے وچ اج ہاتھ چوک کے آکھے تیرا محبوب بڑا ہی سونا ہے او دے ورگا کائنات وچ کوئی نہیں یا اللہ انج دا کرم فرما دے تو کون کہنا فیکون ہو جانا ہے اج رات نو رمضان دے روزیاں دے وچ اکھ لگ جاوے لگ مدینے والے نال جاوے سونا خواب دے وچ تشریف لے کے آ جان تے سرکار دا چہرہ ویکھ کے صبح لوکاں رولے پا کے آکھے مکھ چند بدر شانی متھ چمک دلاٹ متھ چمک دلاٹ میرا گما کے تیرا انہاں دے ہاتھ کیچ کر کے بیک کیڑا کیڑا میرے نبی دا حسن بیان کر کے آنکھ دا مکھ چند بدر شانی متھ چمک دلاٹ متھ چمک دلاٹ تسی انہیں زیادہ میں کلام لیکن میری بات بوتی ہے تسی سارے ایک بات بولو متھ چمک دلاٹ متھ چمک دلاٹ نورانی کالی زلف دے اکھ مستانی کالی زلف دے اکھ مستانی مخمور اکھی ہن ماتے بریاں ادور دی پپا جان بول کے آخدیاں نے خدیجہ تنوں کی دساں کٹا کو سونا ہی نے خدیجہ تنوں کی دساں اڈا سونا ہی اوہ دے برگا کوئی ہوئے دے میں دساں کے سونا ہی او تو انہوں لوگ کی صادق بھی کہہ کے پکار دینی تے امین بھی کہہ کے پکار دینی پامیں کوئی اپنا ہی تے پامیں کوئی بگانا ہی اما خدیجہ اور رانا صاحب ہور تانگ لگ گئی وہ ہر مقام تے بشارتاں پہیاں مل دیاں نے ہر جگہ تے اس سنے دیاں بشارتاں پہیاں مل دیاں نے جدو انی گل کیتی نا تے اما خدیجہ کبرا بول کے ناری آخدیاں نے کہ اے میری اے بابی جان منو نا ایک انسان دی ضرورت ہے میرا کام میں تجارت دا تے ملک شام سے میرے قافلے جاندے نے تے میں جنہوں قافلے دا سردار بنا کے بھیجنی ہوں تنخواہ بھی لے لیندا تے وچوں پیسے بھی ادھے رکھ جاندا مینوں دا لگا دیندا ہے میرے پیسے کھا جاندا ہے تے مینوں کوئی ایسا دسنا جڑا بڑا سچا ہوے تے
पूरी ईमानदारी दे नाल मैनू सौदा लिया के देवे ते हुजूर दी फुफा जान बोल के आखदी एक सादक ना मिला देवां तैनू और तेनू अमीन दे नाल ना मिला देवां जेड़ा सच्चा भी आ ते जुबान दा भी बड़ा पक्का ही ते कौल दा भी बड़ा पक्का ही। अम्मा खदीजा ने इन्नी गल सुनी ते फरमाया जाओ बुलाओ। आख्या वो मेरा भतीजा ही ओदा नाम मुहम्मद ही। और जो इन्ना ना सुनिया ना ते अम्मा खदीजा दी गल ना कि जिवें होर जान बन गई ना कि ए बार बार ओही बशारतां पईयां मिलदियां ने। अम्मा खदीजा आखदियां ने हुण बुला उन्हें भतीजे नूं सौदा करिए। आपने अपनी नौकरानी सफिया नूं भेजिया कि जा उस नबी नूं बुला के लिया। पर्दा लवाया जालीदार विच, एक साइड ते अम्मा खदीजा ते एक साइड ते नबी पाक दे बहन दा इंतजाम किया पर्दा लगा के। इधरों सरकार घर दे अंदर बैठे, सरकार दे चाचे ताए परेशान ने कि पुत्र जवान हो गया है ते कारोबार कोई नहीं ते की बनेगा। उतों आवाज आई सुनिया परेशान ना हो, जे मक्के दी मलका दा चल के पैगाम तेरे बूहे तक ना आवे ते मैनू मुहम्मद दा रब कौन आखेगा। सोनिया मैं बजा दा कदालन फहदा सोना तेनू इन्ना अता करांगा कि सोनिया तू रज जावेंगा। पैगाम मिलिया, सोने टुरे टुरे आ गए ते राणा साहब जो आके सामने बैठे ना पर्दा विच लगा है ते अम्मा खदीजा भी चुप ते मेरे नबी भी चुप। मैं केड़ा रंग पेश करा। अम्मा खदीजा बोल के कहंदियां होणगियां ओदी चुप ने मोलिया ओ दिल यारो गुफ्तार दा आलम क्या हो सी। ओए ओदी चुप ने मोलिया दिल यारो गुफ्तार दा आलम क्या हो सी। ओदे पढ़दे होशां खस लईयां दीदार दा आलम क्या हो सी। अम्मा खदीजा भी चुप ते मेरा नबी भी चुप। फिर थोड़ी देर बाद मेरे नबी बोले ना ते अम्मा खदीजा आखदियां ने सुनिया जी मैं ना तिजारत वास्ते काफला भेजनी आ ते तुसां काफला लेके जाना है ते तिजारत दा सामान लेके जाना है ते ले जाओगे। मेरे नबी ने फरमाया हाँ असीं लै जावांगे। याद रखिया जे मेरे नबी पाक जल्दी पुश्ती ताजर ने। आप भी इहदे अंदर आपदे वालिद मोहतरम आपदे दादा जान और तुसां सुनिया कि जदों सरकार दे वालिद मोहतरम दा विसाल होया उदों भी तिजारत वास्ते गए होए सन। रात दे अंदर बुखार चढ़ के आप दा विसाल हो गया ते आखदे ने जी ठीक है ते अम्मा खदीजा पता की बोल के आखदी है हुण असी इंसान भी इंज करने किसी नाल गलबात होवे ते अम्मा खदीजा बोल के आखदियां जी सोनिया किन्नी तनखा लवोगे। नबी पाक ने इन्नी गल की सरकार जलाल दे नाल खड़े हो गए। मेरे नबी दी हाशमी रग फड़क गई ते बोल के आखदे ने असी तनखा नहीं लेनी सानू सौदा दे दे असी सौदा लैके जाने जिन्ना विच मुनाफा होया अद्धा तेरा ते अद्धा मेरा जे मंजूरी ते ठीक है नहीं ते मैं चला। अम्मा खदीजा डर गई ते खड़े हो के हाथ बन के अर्ज की सोने वे मैनू मंजूर है अद्धा मुनाफा तो आधा ते अद्धा मुनाफा मेरा ते नाले बोल के आखदियां सोने जिथे दिलां दे सौदे हो जान उथे मालां दे सौदे नहीं करीदे। सोने जिथे दिलां दे सौदे हो जान ते उथे मालां दे सौदे नहीं खरीदे मैनू मंजूर है। लो भाई राणा साहब हुण सौदा जदों तय हो गया ते हुण सरकार ते जान दा वेला आ गया। राणा साहब जो जान दा वेला आ गया सरकार तैयार हो के आ गए मक्के दे सारे मुख्तलिफ लोग भी आ गए ते हुण काफला लैके चले ने ते राणा साहब हुण अम्मा खदीजा तुल कुबरा दा गुलाम सी खास करीब रहिंदा जिहदा नाम सी मैसरा। ओदी पता कि ड्यूटी लाई कि तू ध्यान रखना है जो जो विच रास्ते ते मौजूदात कमालात शाना होंगियां तू कल्ली कल्ली आके लिख के मैनू सुनानी है। राणा साहब पंजाबी जुबान च आखा ते अम्मा खदीजा ने अपना मुंशी नाल भेज दिता है। मेरे अम्मा खदीजा ने आखा कल्ली कल्ली चीज का हिसाब ही करना ही ते वेखी की बनता है। हुण राणा साहब काफला टुरन लग्या ते मेरे नबी पाक काफले ते बैठे ते तुसां वेख्या जदों कोई भी पुत्र को कामयाबी वाल जावे ना ते मामा तैयार करके बिठांदियां। अम्मा खदीजा दा जदों काफला लैके टुरन लगे ना ते हुण अम्मा दे कोई नहीं चाचे ताए मेरे नबी दे कोल। मेरे नबी नूं अपनी मां दी याद आ गई। मां दी याद आ गई कदी अज मां विद्या करदी ना जिवें लोकां दियां मावां पईयां विद्या करदियां ने अज मां कोई नहीं। मियां साहब रहमतुल्लाह अलैह कलम उठाई दा फरमांदे ने कपड़ा फटे ते
ایک کپڑا پھٹے تے اتروں پا لگے تے دل پھٹے کی سینا سجنا باج محمد بخشا محمد بخشا کی جونا کی مرنا اما خدیجہ الکبریٰ نے جڑے ویلے میسرہ نال بھیجیا اما خدیجہ الکبریٰ ساریاں چوچی منزل تے آ کے ویکھدی ہے جدوں قافلہ جان لگدا ہے پورے قافلے والے تے توپے میرے نبی نے بدلا دے اونتے چھاں کیتی ہوئی ہے بدلا نے میرے نبی دے اونتے چھاں کیتی ہوئی ہے میرے نبی پاک ان قافلہ لے کے جا رہے تھوڑا جنا آگے کے جہاں کے ویکھیا رانا صاحب سارا قافلہ آگے رہ گیا کچھ اونٹ پیچھے رہ جاندے نہیں او قافلے دا سردار او میسرہ بار بار قافلہ روکدا ہے میرے نبی فرمایا بار بار قافلہ کیوں روکنا ہے تے عرض کر دے کملی والے سونیا او جڑے اونٹ نے او بڑے بیمار نے اور رک رک کے چلدن جدی وجہ تو قافلہ بھی ٹھہر ٹھہر کے چلدا ہے میرے نبی فرمایا انہوں نے میرے کول لے کیا آخدا جی او نہیں آ سکدے میرے نبی پاک آپ پہ لجپالی کی دی ہے ٹر کے قریب گئے نے جا کے انہاں اٹھاتے انج کر کے ہاتھ پھیرے آئے توجہ میرے بل رکھے آجے میرے نبی نے انج ہاتھ پھیرے آئے اگلے لمحے چھ میسرہ ویکھدا ہے اگے قافلہ اگے رہ جاندا سی اونٹ پیچھے رہ جاندے سے ان قافلہ پیچھے رہ گیا ہے نبی دا ہاتھ لگا ہے اونٹ اگے لنگ گیا ہے میرے نبی دا ہاتھ مبارک لگا ہے سارا قافلہ پیچھے رہ گیا تے او اونٹ جنہاں نو ہاتھ نبی دا لگا ہے او پار لنگ گئے نے میں نے ایک حدیث پاک یاد آ گئی میں پڑھے آسان تھوڑا حدیث اندر تے انہاں ایک صحابی آیا سرکار دی بارگاہ ایک ہاتھ لگن دا کیویں پار لنگ جاندا ہے تے آگے آکھدا سونیا کاروبار نہیں تے دعا کرو نا میرے نبی نے نا انج کر کے تھاپڑا ماریا دی کمر تے ہاتھ پھیریا تے فرمایا چل جڑا کام کرے گا وچ رب منافع ہی دے کرے گا اور راوی لکھدا دوجے صحابہ او تے ترلے کردے سن روزانہ یار اج سانوں بھی اپنا پارٹنر بنا لے یار اج سانوں بھی بھائی وال بنا لے تے جنوں بھی نال لاندا رہیا آپے تے منافع ملدا ہی ملدا سی انہاں دا بھی بھلا ہو جاندا ہوندا سی ایک صحابی نو کوئی بول کے آکھدا یار تسی سارے اودے ترلے منتاں کردے ہو نال لالا اودے وچ خاصیت کی ایڈی تے ایک صحابی بول کے آکھدا یار تینوں کی سانوں میرے نبی نے خوش ہو کے دعا دتی ہوئی آ او میرے نبی تے اینو تھاپڑا ہی او جڑے کم نو بھی ہاتھ پاندا ہی اودے واسطے سونا بن جاندا ہے ہاتھ کملی والے دا لگیا ہے رانا صاحب نے ٹورے ٹورے گئے تھے اگے جا کے نا ایک مقام دے اوتے قافلہ ٹھہر گیا نبی پاک بھی بیٹھ کے سارے نو فرمایا بیٹھ جاؤ تے ایک درخت دے قریب جا کے نا میرے نبی پاک نے ایک درخت نال ٹیک لگا لی تے بیٹھ گئے ہن او دے درخت دے بالکل سامنے ایک گرجا سی اوتھے ایک پادری رہندا سی پادری نے جدوں ویکھیا تے پادری دوڑیا باہر آیا تے میسرہ نو پوچھدا ہے اے کون ہے جڑا درخت نال ٹیک لگائی ہے میسرہ آکھدا تینوں بات دساں گا پہلے اے تو دس کہ اج کیویں باہر نکلیا اللہ ساڈا روزانہ دا کام ہے ساڈے پورے خاندان والے پورے مکے والے ادھر نو آندے نے او ساڈے یار ادھر نو آندے نے سارے کہندے نے او جڑا پادری ہے نا کدے باہر نہیں نکلیا تے اج کیویں باہر نکلیا اج کی بنی آ تے پتہ کی بول کے آکھدا ہے مینوں پہلے دس نا او کونے پھر تینوں اگلی گل میں دساں گا تے میسرہ بول کے آکھدا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے تے قریش دے مکے دے جڑا کعبے دا متولی ہے نا عبد المطلب او دا پوترا ہی تے بول کے آخدا تانوں مبارک ہوئے میں تاں باہر نکلیا کہ میں اپنی کتاب دے اندر پڑھیا اس درخت نہ صرف آخری نبی آ کے ٹیک لاوے گا تے میں او ویکھیا کہ اج تک کدے کسی نے ادھر ٹیک نہیں لائی جے ٹیک لائیے تے محمد مصطفیٰ نے آ کے ٹیک لگائی ہے جڑے ویلے پادری ٹریا سرکار دے قدماں وچ گیا ہے رانا صاحب اج لوگ آکھدے نے میرے نبی نو 40 سال تک پتہ ہی نہیں سی کہ میں نبی ہاں ماں اللہ لوگ میرے نبی دے نبوت تے گلاں کردے نہیں فرقہ واریت لکھ تے کروڑ والاں تے بھیجنا وا صرف نبی دا عقیدہ تے نبی دی شان بیان کرن لگا اپنا عقیدہ بیان کرن لگا وا پادری ٹریا گیا ہے جا کے ہاتھ
बंद कर दी की सोने मैं आ गया वा इबादत दा ते नहीं पाया है असल च तेरियां रावां ढीकदा रहा सोने इबादत दा ते बहाना ही पाया सी इत्थे ए सोने तेरियां रावां ढीकण वास्ते इत्थे कुल्ली पाई हुई है ते मैं आ गया तेरा कलमा मैं पहले ही पढ़ चला हूं जो क़यामत वाले दिन अपने गुलामां दी गिनती करे तो सोने विच मेरा भी नाम लिख लिया जे विच मेरा भी नाम लिख लिया जे हुण राणा साहब अगे गए तो पानी मुक गया इतना बड़ा काफिला अबू लहब अबू सुफियान ये उदों मक्के के अंदर ये भी नाल काफिला लैके टुरया मैं दस्सिया ना कि सारे मक्के वाले इकट्ठे होकर टुरदे होंदे सन ते इन्हां को पानी सरकार को पानी नहीं ते अबू लहब वर्गे अबू जहल वर्गे ए अबू सुफियान वर्गे बोल के आखदे ने एक कल दा नौजवान अज पहली बारी आया प्रभु हुण भुखे ही मरोगे प्यास दे नाल ही मरोगे लेकिन उन्हां नूं नहीं ना पता जिथे रब दा नबी आ जाए वो भुखे मर देने जिथे रब दा नबी आ जाए वो प्यासे मर सकदे ने थोड़ा जिन्ना अगे टुरा तो मैं आखदा जी पानी मुक गया है तो हुण की करना है प्यास सानू भी लग गई तो जानवरां नूं भी प्यास लग गई सफर बड़ा कीता है तो की करना चाहिए है मेरे नबी ने फरमाया मैं सरा चल थोड़ा जिन्ना अगे आ जा मैं सरा थोड़ा जिन्ना अगे आया है रावी लिखदा मेरे नबी ने नबूवत दी निगाह दे नाल वेखे उत्थे पैर दी एड़ी मारी है पैर दी एड़ी मारन दी देर होई है विचों चश्मा पानी दा निकल आया एड़ी मारी है तो पानी का चश्मा निकल आया रज रज के सारे ना पीता राणा साहब काफिला टुर गया मुल्क शाम मैं बस थोड़ा जिन्ना तारफ करवावां कि मक्के तो शाम वाल क्यों सामान बेचन जांदे सन तिजारत करन क्यों जांदे सन असल दे अंदर मक्के दी चीज़ां बड़ियां कमाल दी होंदियां सन ते लोग दूरों दूरों आके मुल्क शाम दे विच चीज़ां खरीद के जांदे सन जिवें मिसाल दे मैं साडे अज पाकिस्तान दे अंदर जापान दी चीज़ लोग बड़ी खुश हो के लैंदे ने कि चाइना दी नहीं चाहिदी सानू जापानी चीज़ चाहिदी है बड़ी चंगी हुंदी है इन ही लोग कहते सानू होर किसी इलाके की चीज़ नहीं चाहिए सानू मक्के की चाहिए हुण उत्थे आके जो स्टाल लाया वो समान रखिया हुण दुकान लाई साडा दे सारे ने दुकान लाई हुण मैं सारा की वेखदा सारे चुप करके बैठे ने किसी को लगा कि नहीं इत्थे नबी बेचण वाला है तो रश नहीं पिया मुकदा इत्थे नबी पाक जिहड़े वेले समान बेचदे ने लोग आके समान पे लैंदे ने राणा साहब ओ मैसरा दे दिन च ख्याल आया लोग किसी को सौदा नहीं लै रहे साडे कोल लै रहे ने असीं इहदा रेट डबल गुना करके बेच देने ओ डबल करके रेट बेचदा लोग फिर भी लई जा रहे फिर भी लई जा रहे फिर भी लई जा रहे ने जिहड़े वेले लई जा रहे मैसरा दे दिन च ख्याल आया मैं बड़ा वड्डा ताजर बन गया मैं बड़ा वड्डा दुकानदार मैं डबल रेट करके पिया बेचना लोग खुश हो के लई जा रहे ने थोड़ी देर गुजरी है मेरे नबी पाक अंदर तशरीफ लेके गए एक बाबा आया नाले रश भी कट गया एक बाबा सिर्फ पीछे रह गया ते ओने हाथ च कंबल पकड़िया है ते आखदा कंबल कितने दा आई ओने डबल रेट करके दसिया है बाबा बोल के आखदा तुसी मक्के वाले बड़े शियार हो तुसी मक्के वाले बड़े जालिम हो रेट वधा के दस दे तुसी रेट वधा के दस दे जे बाकी दी इन्नी कीमत अपने पुत्तां दी कसम खा के दस मैनू यकीन आ जाएगा मैं मन जावांगा मेरे नबी ने इन्नी गल सुनी सरकार बाहर आ गए फरमाया बाबा लेना ही ते ले असीं अपने पुत्तां दी असीं पुत्तां दी कसमां नहीं खांदे असीं झूठे खुदावां दी कसमां नहीं खांदे सौदा लेना ही ते ले राणा साहब रावी लिखदा है बाबे ने जदों इंज करके नबी दा चेहरा वेखिया है ते वेखदा ही रह गया है मेरे नबी दा चेहरा वेखिया है ते वेखदा ही रह गया है ते सरकार दा चेहरा वेख के आखदा सोनिया जे तू कहना है एदी इन्नी कीमत है ते फिर मैं इन्नी कीमत दे देना मैं इन्नी कीमत दे देना राणा साहब मैसरा नूं पता चल गया और इत्थे ताजर नहीं पे वेखदे और इत्थे समान नहीं पिया वेखदा इत्थे समान नहीं पिया वेखदा इत्थे ते यार दा जमाल पिया वेखदा है नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हज़रत जाने मुस्तफा ताजदारे खत्म नबूवत ते बोल के आखदा लगदा है पता चल गया मेरा कोई कमाल नहीं सोने दा ही सारा कमाल ही ए सोने दा सारा कमाल
ہن ڈبل گنا کر کے چیزاں بھی بیچ لیاں منافع بھی مل گیا المختصر کہ ہن قافلہ واپس میسرا کلی کلی چیز پہ لکھدا ہے آ بھی جا کے دساں گا آ بھی جا کے دساں گا آ بھی جا کے دساں گا ادھروں قافلہ ٹریا تے ادھروں اما خدیجہ الکبریٰ روزانہ اپنی او آخری منزل چڑھ کے نا تے ملک شام ول ویکھ کے سرکار دا راستہ ٹکدیاں نے دل وچ تنگا لگ گئی کدوں ماہی آوے تے اما خدیجہ الکبریٰ بول کے آخری آپ کہندیاں ہون گیاں آمین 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 ناچر لامی تے جان تیرے تو وری تسی بھی کدے کدے رات نو بیٹھ کے تصور مدینے دا کر کے اس کمری والے نو وعدہ مار کے آکھیا کرو آمین آمین تے ناچر لامی تے جان تیرے تو وری تو ایمان جان دلے دا تو ایمان جان دلے دا وہ تُت بن میں کس کاری اما خدیجہ الکبریٰ سرکار دی راواں ویکھدیاں کدوں ماہی آوے تے میں ویکھاں ایدی کی شان تے ایدا کی مقام ہے ہن آخری باری دا مقام ہے سرکار قافلہ لے کے ٹرے نا رانا صاحب کچھ راستے دے وچ آ کے راوی لکھدا ہے کہ راستے دے اندر ویکھیا میسرا نے گل آکھی کہ میں کی ویکھنا وا قافلہ ٹردا جا رہا ہے تے اچانک کچھ راستے دے اندر سائیڈ تے راستے تو ہٹ کے نا کچھ اونٹ بیٹھے ہوئے نے تے اونٹ بڑے بیمار نے میسرا آکھدا میں ویکھیا انہاں جسم تے پھٹے دانے بنے ہوئے جسم سارا ہی گلیا ہوا ہے اتنے کمزور نے کہ ہل بھی نہیں سکتے وہ کہندے کہ مینوں لگدا ہے کہ انہاں دی کمزوری دے نال انہاں نوں کھانا بھی نہیں ملیا ایدی وجہ تو بھی انہاں دے نال کمزوری مزید پئی بلدی وہ آکھدا میں جدوں اسی تھوڑا جنا قریبوں گزرے نا تے انہاں دے انج کر کے اونٹ نے تے نقشہ کھچن لگا انج کر کے جدوں ساڈا قافلہ گزرن لگا نا تے قافلہ عین برابر تے آیا نا تے اونٹاں نوں رب نے زبان دتی تے اونٹ اپنی بولی چ بول کے آکھدے نے اگسنی یا رسول اللہ تانوں نہیں سمجھ آئی میں ترجمہ دسنا پھر اگلی گل دسنا پر اونٹاں نے آکھیا کملی والیا ساڈے والے بھی نظر کرم فرما دے تے تسی بھی کدے کدے بیٹھ کے نا رات نوں مدینے والے دا تصور کر کے درود و سلام سنے تے پڑھ کے درود تے نذرانے پیش کر کے تے پھر آکھیا کرو اگسنی یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمک آدنا تے اونٹ بولے کے آخدے نے کملی والیا اے سونیا ساڈے وال نظر کرم فرما اگسنی یا رسول اللہ راوی لکھدا ہے کہ میرے نبی نے جدوں آواز سننا تے میرے نبی نے انہاں ول ویکھیا تے فرمایا اونٹو مینوں بلایا جے تے اونٹاں نے روح کے عرض کیتی سونیا اپنی زبان چ سونیا تینوں ہی بلایا ہے میں سراخدا سانوں کوئی سمجھ نہیں آئی کی کہہ رہے نے تے سرکار ٹرے ٹرے قریب گئے قافلہ روک کے تے نالے انہاں نال گلاں پہ کردے نے تے نالے میں سرا پتہ کی آکھدا ہے میرے نبی نے نا انج کر کے بس اپنا نوری نوری ید اللہ دا ہاتھ پھیریا او ہاتھ پھیریا ہے جدے ہاتھ نو رب اپنا ہاتھ آکھے کوئی ہووے کافر جڑا وکھے آکھے ید اللہ فوق ایدیہم ما رمیت اذ رمیت ولکن اللہ رما یا تبارک الذی بیدہ الملک او ہاتھ سرکار نے پھیریا جنوں رب اپنا ہاتھ آکھے انج کر کے جڑے جڑے ہون تے میرے نبی پاک ہاتھ پہ پھیر دے نے تے میں سر آکھدا نالے گلاں پہ کر دے نے تے نالے ہاتھ پہ پھیر دے نے تے میرے نبی نے ہاتھ پھیریا تے فرمایا اے اٹھو ہن ٹھہر جو تسی ٹھیک ہو گئے تے میں چلاں وا میں سر آکھدا جدوں میرے نبی دے زبان مبارک تو اے الفاظ نکلے تے میں کی ویکھنا وا او جنہاں دے جسم دے تے پھوڑے بنے سن انہاں دا جسم رب نے ٹھیک کر دیتا ہے تے میرا یقین نبی پاک ٹر تیار ہے تے پیچھے اٹھ بول کے کہندے ہون گے صدا وصدا ربے تیرا دوبارہ یا سینہ دا دولا کہ یا رسول اللہ دی صدا دے دو تے سارے مل کے پڑھیے صدا وصدا ربے تیرا دوبارہ کوئی زبان خاموش نہ دے بابا دے بلند پڑھیے صدا وصدا ربے تیرا دوبارہ
ساڈے تے بھی کرم فرما دے تے عرض کرو کملی والیاں جویں ابو ایوب انصاری تے کرم فرمایا سونیا ساڈے تے بھی کرم فرما دے اپنی تشریف آوری لے کے آ جاؤ تے اسی سارے پھر مل کے آکھاں گے صدا و صدا رسول اللہ جنہوں پورا شیر نہیں آتا یا رسول اللہ دی صدا ایتھے ہاتھ کھڑے کر کے زور لا کے کہنا ہے تے یا رسول اللہ دی صدا بلند کرنی ہے تے آخنا صدا و صدا رب تیرا تبارا سینہ دا دو لا کے بولو صدا و صدا رب سرکار ہن ٹلے ٹلے واپس آئے تے ہن سرکار نے اما ختیجہ نے بلا لیا میسرہ نو کہ دساں کیڑیاں کیڑیاں شاناں لے کے آئے سنے دیاں تے میسر آکھدا ہے اے ملکہ ختیجہ تینوں کی دساں او دا تے حسن بھی نرالا ہے او دا کردار بھی نرالا ہے او دی گفتار بھی نرالا ہے او دی رفتار بھی نرالا ہے کدے چلدا ہے تے کمال کر دیندا ہے جے بولدا ہے تے کمال کر دیندا ہے تے جے حسن وکھا دے تے لوکی او دا چہرہ ویکھ کے سودا لئی جاندے نہیں اما ختیجہ آخریاں اے تے شاناں ہو گئیاں کوئی عیب بھی ویکھی آئی کوئی عیب بھی ویکھی آئی آخدہ ختیجہ تینوں کی دساں دے وچ کوئی عیب ہوئے تے دساں کوئی عیب ہے سی میں نو سچی دسو اج دا انسان عیب لبن ٹورے تے اے عیب کٹے تے جڑا نال لوے اونوں وچوں عیب نہیں نظر ہی آوندا او کیڈا کو سونا ہوے گا جڑے ویلے سرکار دی شان ویکھی عظمت ویکھی اما ختیجہ نے اپنی نوکرانی نفیسہ نو بھیج دیتا ہے آکھیا جا جا کے سرکار دے واسطے نکاح دا پیغام لے کے جا جڑے ویلے نکاح دا پیغام لے کے گئی ادھروں تو میں تھیرا رضامندی آ گئیاں نکاح دا وقت آ گیا برات آ گئی نکاح پڑے آ گیا حضرت ابو طالب نے سرکار دا نکاح پڑھا دیتا جب قبول ہو گئے نے انہوں تو سامنے آئے کہ آج ساریاں دی برات جاندی ہے تے برات دے وچ ساریاں دا کوئی نہ کوئی یار ہوندا ہے انہوں کوئی زبان خاموش نہ رہے منو سارے سبحان اللہ دی صدا دے آ جائے سارے دن دا زور لا کے بولے آ جائے جدوں سارے برات لے کے آندے نے وچ دولے دے یار بھی ہوندے نے یار براتی بھی ہوندے نے دولے دے یار براتی بھی ہوندے نے جدوں میرے نبی دی برات آئی تے میرے نبی دا یار بچپن دا ابو بکر صدیق بھی نال میرے نبی دا یار میرے نبی دا ابو بکر صدیق یار بھی نال ہے وہ بھی نال ہے حضرات گرامی نکاح پڑھیا گیا نکاح ہو گیا وقت گزرتا رہا اما خدیجہ نے میرے نبی دا بڑا ساتھ دیتا میرے نبی دے نال بڑی وفاداری کی تھی میرے نبی پاک آپ دے نال بھی بڑا پیار کردے ہوندے سن جدوں سرکار پریشان ہونا اما خدیجہ الکبریٰ نے رانا صاحب تسلیاں دینا حوصلہ دینا سرکار دا حوصلہ دے کے ودا دینا سرکار نو تسلی مل جانی کہ ہاں بھئی میرے نال کوئی سہارا دینے والا ہے اسلام دی پہلی عورت جن نے سرکار دا کلمہ پڑھیا او وقت نے اجازت دے رہا 10 رمضان مبارک دا دن آ گیا اما خدیجہ الکبریٰ دا وصال دا دن آ گیا جدو وصال دا دن آیا تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بیمار نے پریشان میں سرکار بھی ہے اما خدیجہ الکبریٰ دی خبردگیری رکھ دے اچانک طبیعت زیادہ خراب ہو اما خدیجہ الکبریٰ بھی کول بیٹھی ہونے تھے آپ دے کول آپ دی بیٹی سیدہ فاطمہ بھی بیٹھی ہوئی کیونکہ جدو آپ دے نال شادی ہوئی تو اپنے بچوں 4 بیٹیاں تھا کتنیاں تو 2 بیٹیاں تھا جدو آپ دے وصال دا وقت قریب سی 3 بیٹیاں دی شادی پہلے ہی ہو گئی سی سیدہ فاطمہ کو تو چھوٹیاں تھیں اما خدیجہ الکبریٰ دا آخری وقت نزاع قریب آ ادرا جڑے ویلے 10 رمضان مبارک دا دن آ گیا ہے
अम्मा खदीजतुल कुबरा परेशान हो जा रही ने ते अर्ज करदियां ने ऐ फातिमा जाओ मैं अपने बाबा जान नु बुला के लेके आओ। कमली वाले आका भी ठुरे ठुरे आ गए आंख अम्मा खदीजतुल कुबरा दे करीब बैठ जांदे ने ते आंख करीब बैठ गए अम्मा खदीजा नाल गल्लां करदे ने ते अम्मा खदीजा ने हाथ बन ले अर्ज कीती कमली वाले मेरा दुनिया तो जान दा वेला आ गया सोनिया मेरिया 4 वसीयतां ने सोनिया छोटियां छोटियां 4 वसीयतां कर चलियां सोनिया बस कुछ नहीं मंगदी दुनिया तो मैं टुर चलियां। कमली वालिया पहली वसीयत वे हाथ बन के अर्ज कीती कमली वालिया मैनू माफ करे आ जाए जिंदगी दे अंदर कोई गल ना मनी होवे कोई ना चाहंदी भी ना फरमानी होई होवे मैनू फातिमा दी मां समझ के माफ कर दे आ जाए सोनिया मैनू माफ कर दे आ जाए। सरकार ने आप दे हाथ पकड़ ले फरमाया खदीजा ना कर जा मैं तेनू माफ फरमा दिता। ते दूसरी वसीयत बोल के आखदियां ने सोनिया मेरी वसीयत है जिदा मेरा आखिरी वेला आ जावे कमली वाले जिदों आखिरी वक्त नज़र होवे कमली वाले जिदों मेरी रूह पे निकलदी होवे मेरे दिल दी तमन्ना ते ख्वाहिश है तुसी मेरे सामने बैठे हो तुहाडा चेहरा पे वेखदियां मैं मेरी रूह निकल जावे। कमली वाले मेरी आ भी दूसरी वसीयत पूरी कर दे आ जाए। मेरे नबी ने फरमाया खदीजा नहीं छड़ के जांदा तू मेरा बड़ा साथ दिता है तू मेरे नाल बड़ा साथ दिता है मैनू जिथे काफिरां ने मारे आए तू मेरा साथ दिता है खदीजा तेनू नहीं छड़ के जांदा खदीजा परेशान ना आयो। ते तीसरी वसीयत कर दियां ने कमली वाले मेरी ज़हरा दा ख्याल रखे आ जाए मेरी ज़हरा हजे छोटी है ए दीवारां दे नाल लग लग के ना रोवे पुछा नु जिन्ना दियां मावां ठुर जांदियां ने ते अर्ज कीती कमली वाले जिन्ना दियां मावां बचपन च छड्ड के ठुर जांदियां जे ओ बच्चे दीवारां दे नाल लग लग के रोंदे जे ओ बच्चे मावां नु याद करदे जे मेरी ज़हरा नु रोन ना दिया जे मेरी ज़हरा नु रोन ना दिया जे ते आखिरी वसीयत करनी मेरी ज़हरा दी जवान हो जाए शादी कर दिया जे जे कदा मेरी जिंदगी इतनी होंदी मैं आपे अपनी बेटी दा जहेज भी बना देंदी अपनी सता दे मुताबिक समान भी बना देंदी अपनी बेटी नु अपने हाथां दे नाल विद्या कर देंदी। ते सईदा फातिमा ने जदों इन्नी मां ने गल कीती ते आपने इन्नी गल कर लई ते आखदियां कमली वालिया मेरे दिल दी एक आखिरी तमन्ना ते ख्वाहिश है मेरे नबी ने फरमाया ओ की तमन्ना है सैयदा खदीजा ने अर्ज कीती कमली वालिया मैं तोड़े नाल नहीं करदी मैं फातिमा नु औलज च ले जानी हां ते फातिमा नु दसणियां फातिमा तानू दस देवेगी। आपने अपनी बेटी फातिमा नु पकड़या है ते साइड ते जाके आख्या फातिमा तिए मैं दुनिया तो डर चली हां तू अकेली पीछे रह जाना है बाबा नु तंग नहीं हो करना बाबा नु परेशान नहीं हो करना बाबा नु तंग भी नहीं हो करना बाबा नु कोई लंबियां चौड़ियां फरमाइशां भी नहीं हो करनियां अगर आज जदों मां दा आखिरी वेला आ जावे मां ते दुनिया तो जान दा वेला आ जावे मां जदों आखिरी बारी दियां गल्लां करदी होवे पुछो ना पे बच्चियां नु जिन्ना दी मां आखिरी वेले छड्ड के जांदी है ते अम्मा खदीजा धी नु चुप करांदियां ने आखदियां ने फातिमा धीए परेशान ना होई धीए अपने बाबा नु तंग भी नहीं करना अपने बाबा दा साथ देना जो लोग तेरे बाबा नु परेशान करन अपने बाबा दे कंधे ना खंदा लगा के खलोना ते मेरे दिल दी आखिरी तमन्ना ते ख्वाहिश है ओ जेडी कमली दी चादर जिदे ओ कमली वाला बुक्कल मार ले रब वही नादिल फरमा देंदा है अपने बाबा जान नु आख ते आख बाबा जी मां पईयां आखदियां ने ओ कमली दी चादर दा मैनू
کفن دے دے آ جائیں آپ نے جدو جا کے ماں دی آخری خواہش دسی تو سرکار نے کفن دے دیتا سرکار نے فرمایا اے فاطمہ اے دے بچے اپنی ماں نو کفن دے لے آ جائیں جبریل امین علیہ السلام بھی آ گئی جنت دے بچوں کفن لے کے آ گئی عرض کی دی سونیا آلہ کفن دے لے آ جائیں جڑے میرے کمری دا کفن دے دیتا گیا ہے سیدہ دی وصالوں کی دنیا تو چلے گئی آنے ان فاطمہ رو رہی ہے سرکار بھی بی بی دے نال بڑا پیار کیتا ہے جڑی اوکھے ملے میرے نبی دے نال کھلوتی رہی ہے او بی بی دنیا تو چلے گئی ہے تے آخری خواہش کی تیسی سونے آئے اپنے خطہ دے نال پکڑ کے قبر چی اتارے آئے سیدہ نو قبر دے بچی اتارن دا پھیلایا گیا ہے میرے نبی پاک نے اپنے ید اللہ دے ہاتھ پھیلا لے پھڑے ویلے ہاتھ پھیلا لگ دے نہیں سیدانو اپنے خطہ نہ پکڑ کے قبر سے رکھ دیا نے قبر دے بجی تو کمری والے نے رکھ لیا میں کہ واف سیدہ توڑی عظمت تو صدقے جاواں اے اماں خدیجہ تیری شان تو صدقے جاواں کسے نو قبر دے بچ کسے دا باپ اتار دائے کسے دا پتر اتار دائے کسے نو عالم دین اتار دائے اور کسے نو کوئی ولی اتار دائے کسے نو قبر دے بچ کوئی صحابی اتار دائے تیری عظمت تو صدقے جاواں تینو نبیوں دے امام نے اپنے ہاتھاں دے نال قبر وچ اتارے آئے اے فاطمہ اے اماں ختیجہ بڑی عظمت تو صدقے جاواں قربان جاواں اسے دعاواں منگنے ہاتھ عرض کرنے سونا جدو قبر چ آ جاویں گا ساڈا بیڑا پار ہو جاوے گا جدو تو قبر چ آ گیا تے ساڈا بیڑا پار ہو جانا ہے تے او کڈیاں خوش نصیب ہون گے جنہاں دے آمن تو پہلا کملی والا قبر دے بچ اتر گیا ہے کملی والے نے اپنے قدم نورانی اپنے قدم پہلے قبر دے بچ اتارے تے پھر سیدہ نو قبر دے بچ اتریا حضرات گرامی سیدہ نے بڑا اسلام کے صدر کے دار عطا کیتا پچھلے جمعہ مبارک دے اندر دسیا سی نا کہ جدو آپ دے نال شادی ہوئی تے پہلی رات میں آپ نے سرکار نو ساری دولت عطا کر دیتی تے سرکار نے راتوں رات دن نہیں چھوڑ دیتا ساری دولت غریبہ مسکینہ یتیمہ دے وچ تقسیم کر دیتی ہے غریبہ یتیمہ مسکینہ دے وچ ساری دولت آپ نے سرکار نے بڑا چھڑی تے میرے نبی نے فرمایا سی کل کائنات ساری دنیا دے لوگ اسلام دے کولوں پہ کھاندے نے تے واحد کلی ختیجہ آوے جدے کولوں اسلام نے کھادا ہویا ہے